ولاوی میں تے کنو افضلا سرکار مدینہ علیہ السلام دے غلامو آسمان آکے تو کیویں میں کنو افضل ہی ہوا کہ میں ہی واسطے افضل ہاں کہ میرے اتے خانہ کعبہ موجود میں ہی واسطے افضل ہاں کہ میرے اتے خانہ کعبہ موجود ہے میں زمین دے اتے اللہ دا گھر موجود ہے تے اے او گھر ہے جہاں طواف اللہ دے نبی کریں این دا طواف اللہ دے رسول کریں این دا طواف نبی سین دے صحابہ کریں این دا طواف کل ولی کریں نبی پاک علیہ السلام دے غلاموں تا آسمان آکھن لگا اگر تیرے اتے اللہ دا گھر موجود ہے تا میرے اتے بھی تا بیت المعمور موجود ہے بیت المعمور موجود ہے تیرے اتے انسانے نا قبلہ موجود ہے اور میرے اتے فرشتے نا قبلہ موجود ہے تیرے اتے انسان کعبۃ اللہ دا طواف کریں اور میرے اتے جڑا خانہ کعبہ ہوں دے فرشتے طواف کریں نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں جے ویلے آسمان نے آکھے نا کہ میرے اتے کعبۃ اللہ میرے اتے بیت المعمور موجود ہے سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں زمین نے آکے کہ آسمان ولاوی میں تے کنو افضلا کیوں افضلا ہون سنو نبی پاک دے غلاموں زمین ناز پئی کریں دیئے زمین فخر پئی کریں دی آدھی آسمان میں تے کنو افضلا ہی وسط افضلا کے محمد عربی دا وطن میرے اتے نبی سیندہ دین میرے اتے جاری ہے نبی سیندہ جمعہ بھی میرے اتے نبی سیندہ رہنا بھی میرے ہوتے نبی سیندے تبلیغاں بھی میرے ہوتے نبی سیندے قرآن دا اتران بھی میرے ہوتے سرکار مدینہ علیہ السلام دے غلاموں تے زمین آکھن لگی قیامت تک نبی سیندہ گنبد خضرا بھی میرے ہوتے نبی اکرم صلی اللہ علیہ وسلم کو میں سینے نال نہیں پئیاں نبی اکرم صلی اللہ علیہ وسلم میرے ہوتے موجود ہیں سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں جے ویلے آسمان نے اے دلیل سنی نا بلا آسمان چپ تھی نبی پاک دے غلاموں آسمان جواب نہ دے سکیا آسمان لا جواب تھی گیا آسمان عاجز آ گیا مناظرے دے وچ لا جواب تھی گیا زمین کو فوقیت حاصل تھی گئی زمین نے غلبہ حاصل کر گیا سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں تے آسمان نے رو تے اللہ تعالیٰ دی بارگاہ دے وچ عرض کی تھی کہ اے بے قرار دی دعا سننا والا ربا اے پریشانے دی دعا سننا والا ربا اے مالک و مولا جیویں زمین کو اپنے محبوب دے قدمے دی برکت عطا فرمائی ہے میں ناچیز کو بھی محبوب دے قدمے دی برکت عطا فرما جیویں زمین کو شرف عطا کیتی کہ تیرے محبوب ہوں دوتے موجود ہیں ایمیں ایک رات ہے جی بڑا جنا اپنے محبوب کو آسمانے دی سیر کروا ایک رات ہے جی آوے جنا تیرا محبوب آسمانے دی سیر کرے نبی پاک دے غلاموں آسمان کو خوش کرن دی خاطر اوے آسمانے کو نبی سنجا برکتہ عطا کرن دی خاطر اللہ تعالیٰ نے ستے آسمانے دی نبی پاک کو سیر کروا چھوڑیے تا ہون علماء کرام ارشاد فرمیندن معلوم دیا چھڑا تو میں نبی سنجا عاشق نسے اوے ستائی زمینہ بھی نبی سنجا عاشقن ستائی آسمان بھی نبی سنجا عاشقن سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں تھکے نہ بچو وہ تگال چلے تھکے نہ بچو وہ تگال چلے پیسے تے میں کرم فرمائیں محترم میرے محترم جام شعبان صاحب جو ایک ہفتہ این بندہ اینا چیز دے مجبوری کو سامنے رکھیں تو ہیں اپنے پروگرام کو ایک ہفتہ کیتے کتنے ورنہ پچھلے اتوار انہیں دی پاک محفل ڈن تھی چکی ہے میں بھی ٹائم دی تم لیکن مجبوری دی وجہ توں ولا معذرت کی تم ہی میری منت منی فرمائنے سے چلو ولا اگلے اتوار پکی تھی نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے غلاموں ٹھر دے بیٹھے ہوتا یہ سنہ واقعہ مشنا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں توجہ رکھنی ہے سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم کو گھنن واسطے کون آئے میں شاٹ کرنا پیان ٹھیک سارے گالین اللہ رب العالمین نے ارشاد فرمائے جبرائیل علیہ السلام آج دی رات جنت کو سنگار دیتا ونین آسمان دے اتے فرشتے نے لائنہ بڑھا دیتا ونین ہر فرشتے کو اپنے محبوب دے استقبال کھڑا کر دیتا ونین آج دوزخ دے دروازے بند کر دیتے ونین آج دی رات کہیں دی روح قبض نہ تھی ونین آج دی رات کہیں دی روح قبض نہ تھی ونین اللہ کریم نے ارشاد فرمائے چاند و سورج دی روشنی ودھا دیتی ونین
حضرت جبرائیل علیہ السلام نے عرض کی ہے مالک و مولا اے انتظامات کیوں پہ تھی دن اے جنت کیوں پہ سنگری دیئے اللہ کریم آسمان دے اتے فرشتے نے لینا کیوں پیا پڑ جن آج ہورا ہار سنگار کیوں پیا کریں جن اللہ کریم نے ارشاد فرمائے جبرائیل علیہ السلام تُسا کو پتہ کہنی آج آمد مصطفیٰ دی راتے آج محبوب و محب دی ملاقات دی راتے نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے غلاموں اللہ کریم نے حضرت جبرائیل علیہ السلام کو ارشاد فرمایا جبرائیل علیہ السلام میں چاہنا کہ میرا محبوب نبیین دا سردار ہے تے تو فرشتے دا سردار ہے وہ نبیین دے امام ہیں تو فرشتے دا امام ہے میں چاہنا کہ میرے محبوب کو گھنن واسطے تو بن میرے محبوب کو گھنن واسطے تو سمجھو حضرت جبرائیل علیہ السلام تیاری پکڑیے اللہ کریم نے ارشاد فرمائے اے جبرائیل علیہ السلام کلھے نہ ونجو میرے محبوب کو کلھے گھنتے نہ ہو عرض کی تینے مالک و مولا کیڑے انداز گھنتے آواں اللہ کریم نے ارشاد فرمائے میرا محبوب تا تو ہی جہانے دا گوڑ دے میرا محبوب تو ہی جہانے دا دول ہے میں چاہنا کہ تو ہاں جے ولے ونجو تا سجے پاس ہوئی 70,000 فرشتے دی بارات ہوئے کھبے پاس ہوئی 70,000 فرشتے دی بارات ہوئے ہر فرشتے دی حد دے وچ نورانی کندیل ہوئے سرکار مدینہ علیہ السلام دے غلاموں اے انتظام بھی تھی گیا تا حضرت جبرائیل علیہ السلام آمن لگے تا اللہ تعالیٰ نے ارشاد فرمایا جبرائیل علیہ السلام صرف بارات گھنتے نہیں مننی مہمان خاص ہے میں چاہنا جو سواری گھنتے سبحان اللہ اللہ کریم نے فرمایا مہمان خاص ہے میں چاہنا سواری نال ہوئے عرض کی تیرے مالک و مولا حکم فرما اللہ کریم نے فرمایا جنت جوان محبوب جا سواریاں تیار کھڑیاں نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضرت جبریل علیہ السلام فرمائیں میں جنت دے اندر پہنچا تھا کہ میں نبی پاک واسطے سواری چکا آپ فرمائیں میں جو 40,000 براق موجود نبی کریم علیہ السلام دے غلاموں 40,000 براق موجود ہے فرمائیں ہر براق ایک کنو زیادہ سونا بے کنو زیادہ سونا دوجھے کنو زیادہ سونا دوجھا تریجھے کنو زیادہ سونا آپ ارشاد فرمائیں میں حیران ہم جو کہیں کو گھنتے ونجا تے کہیں کو کھڑاتے ونجا کہیں کو گھنتے ونجا تے کہیں کو کھڑاتے ونجا حدیث پاک دے اندر ہم دے آپ فرمائیں میں جائزہ گھندہ کھڑا ہم تے اچانک میری نگاہ ہے کہ اے جے براق تے پئیے جڑا کھاون پیون چھوڑی کھڑا نبی پاک دے غلاموں جڑا کھاون پیون چھوڑی کھڑا جڑا ہنچوں وحی کھڑا نبی سید عشق دے وچ سر جھکائی کھڑا حضرت جبریل علیہ السلام فرمائیں میں ہوں دی لاغری ڈٹھی ہے میں ہوں دی کمزوری ڈٹھی ہے میں ہوں دے اکھی چنیر ڈٹھم تے نال گیا تے میں کیوں براقا آج تا خوشیں دی رات ہے آج احمد مصطفیٰ دی رات ہے آج تا روندے ہوئی بھی کھل دے کھڑن آج تا غم زدہ بھی مسکرینے کھڑن تے تو کیوں روندا کھڑی نبی پاک دے غلام توجہ رکھنی ہے جبرائیل علیہ السلام کو براق نے آکے ہے جبرائیل علیہ السلام آج کنو 40,000 سال پہلے سنیا ہم جو ایک رات آونی ہے جنا اللہ کریم نے اپنے محبوب کو جنت دی سیر کروانی ہے ایک رات آونی ہے جنا اللہ کریم اپنے محبوب کو عرش دی سیر کرانی ہے تے میں ہوں دیندہ نبی سندہ عشق دل دے وچ رکھیم تے ہوں دیندہ تمنا رکھی کھڑا ہم کہ کاش میں سنے نبی سندی سواری بڑھ بنیا جنا نبی سندی آمد تھی میں سنے نبی دی سواری ہوں سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے غلام فرمائیں ولا سوچنا ہم جو میں ہاں کیرے باغ دی مولی نبی پاک دے غلام فرمائیں میں سوچنا ہم جو میں کنو وقت بے حسین موجود ہیں نبی پاک علیہ السلام دے غلام فرمائیں سیئے جو کمزوری دے دے پیو اے میرا رومنا پہ دے دو اے عشق مصطفیٰ دے وچ نیر وہینا کھڑا اے نبی سین دی محبت دے وچ نیر وہینا کھڑا نبی پاک دے غلاموں اندہ رومنا کم آ براق دا رومنا کم آ گیا اللہ تعالیٰ نے جبرائیل علیہ السلام کو فرمایا کہ جبرائیل علیہ السلام میرا فیصلہ ہے کہ جیڑی سواری میرے محبوب دے عشق دے وچ نیر وحی کھڑی ہے فیصلہ ہے کہ این عاشق کو معشوق دے نال ملا جو میں چاہتا کہ اے محب کو محبوب ملا چھوڑو سرکار مدینہ صلی اللہ علیہ
علیہ وآلہ وسلم دے غلامو حضرت جبرائیل علیہ السلام فرمیندن براق جڑا کھاون پیوانی چھوڑی کھڑا اپنی ہستی مٹائی کھڑا وجود ختم کی کھڑا فرمیندن میں جو خوشخبری دیتی ہوں کہ براق کا مبارک ہوئی تو سونے نبی سے دی سواری بڑھ سے تو سونے نبی سے کچھ آتے ہم سے فرمیندن ایک لمحے دے وچ اوے حسن و جمال والا آیا اوے نبی پاک علیہ السلام دے غلامو سونے نبی پاک علیہ السلام دی محبت دے وچ والا خوبصورتی آ گئی حضرت جبریل علیہ السلام آون لگے اللہ تعالیٰ نے ارشاد فرمایا جبریل علیہ السلام ایک گال دا خیال رکھے جو میرے محبوب دے دروازے تے دستہ کینا نہیں ہوئی تے میرے محبوب کو ساتھ دینا حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے غلامو حضرت جبرائیل علیہ السلام مکہ مکرمہ دے اندر نازل تھے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے مکان پاک تے تشریف گھن گئے نہ دروازہ کھڑکائنے نہ صد مارے نے بلکہ چھت مبارک چیر تھے معمولی سوراخ دے وچ آپ اندر داخل تھے جے ڈٹھے نے کہ سونے محبوب صلی اللہ علیہ وسلم آرام فرمے دے پہ مزمل دی چادر پاتے آرام پہ فرمے دے سونے نبی پاک علیہ السلام دے غلامو فرمے دے ہون میں سوچے نہ کڑام جو میں آتا گیا محبوب آرام فرمے دے پہ ہون کی میں اٹھاوا ہون کی میں اٹھاوا محبوب کو کی میں جگاوا نبی پاک علیہ السلام دے غلامو سنو جواہر البحار دے اندر علامہ یوسف بن اسماعیل نبہانی رحمت اللہ علیہ نے لکھے اور معارج النبوت دے اندر ملا معین واعظ الکاشفی صاحب رحمت اللہ علیہ نے لکھے آپ ارشاد فرمیندن میرے دل دے وچ الہام دیا اللہ کریم نے ارشاد فرمایا جبرائیل علیہ السلام آج میرے محبوب کو بیدار کرن چاہندو تا اپنے لب مبارک محمد مصطفیٰ دے قدمے دے نار نہ چھوڑو میرے محبوب دے تلیاں چمو قبل قدمائے نبی کریم علیہ السلام دے قدمے کو بوسا جاؤ حضرت جبرائیل علیہ السلام فرمیندن میں سونے نبی سے دے قدمے کو بوسا دیتے نبی پاک علیہ السلام بیدار تھے نبی اکرم صلی اللہ علیہ وسلم جاگ پہ آپ ارشاد فرمیندن والا میرا مسئلہ حل تھی گیا فرمیندن جو میں یکا سوچے نا ہم جو میرا سارا جسم تا اللہ تعالیٰ نور دا بڑھائے تو لب کیوں کافور دے بڑھے سارا جسم تا نور دے لب کیوں کافور دن فرمیندن اے مسئلہ حل دیا میراج دی رات جیتے ویلے اللہ کریم نے فرمائنا کہ اے جبرائیل علیہ السلام میرے محبوب دے قدمے کو چمو دوال میں سمجھ گئی ہم جو کافوری لب ہی واسطے ہیں کافور ہوں دے ٹھنڈا تے اے جیتے ویلے ٹھنڈے ٹھنڈے لب محبوب دے قدمے کو لگ سن محبوب علیہ السلام جاگ پہنچن اللہ دے محبوب بیدار دیوے سن تے عالم تخجلات دے وچ حضرت جبرائیل علیہ السلام کنو پوچھا گیا جو سہی تو آتا جنت دے نظارے کتن جنت دے پھل پھل دٹھن دسو ہاں سہی اتھا زیادہ مزہ ہے یا نہیں زیادہ مزہ نبی پاک دے غلامو حضرت جبرائیل نبی سہی دے قدم چومین تلیے کو چومین تے جواب دیتے نے فرمیندن نہ جنت کی کلیوں میں دیکھا مزاجو محمد کی تلیوں میں دیکھا آپ ارشاد فرمیندن جنت جتنا سرور کہنی جتنی محمد مصطفیٰ دے قدمے کو چمن دے وچ سرور ہے سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلامو نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم بیدار تھے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نوری لباس پاتے نوری امامہ بدھے گھوٹ پڑھتے میرا محبوب جے ویلے باہر جلوہ گر تھے نا او 70,000 فرشتہ جرا لین دے وچ کھڑا خود بھی نور دے ہن نورانی لالٹین وچ آتی کھڑے ہن نبی پاک دے غلاموں سارے نورانی چہرے آلے ہن علماء کرام نے حدیث پاک لکھی ہے کہ جس ٹائم اللہ دے محبوب جلوہ کرتے نبی پاک دے غلاموں چہرہ ودہا میرے محبوب نے سامنے کیتے خدا دی عزت دی قسمیں سارے فرشتے دا نور گھٹا محمد مصطفیٰ دے چہرے دا نور ودا نبی پاک علیہ السلام دے چہرے دا نور زیادہ آقا علیہ السلام دے غلاموں حضرت جبریل علیہ السلام نے سواری پیش کیتی ہے نبی اکرم صلی اللہ علیہ وسلم اتھیں رک گئے کچھ دیر نبی پاک علیہ السلام نے کریا کیتے آخری گال کرنا پیا میرا سونا اتھیں گال ختم کر دے سن بیان ٹھیک طویل ہے اگر ایک میں بیان جاری رہے تا الحمدللہ رات تک کی جاری رہے سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام توجہ رکھو حضرت جبرائیل علیہ السلام نے سواری پیش کی تھی آقا جلوہ کر دی وہ اللہ تعالیٰ دا پیغام ہے میرے محبوب کو کھیلنا
سرکار مدینہ علیہ السلام دے غلامو نبی پاک علیہ السلام رک گئے ہوں ٹائم نیر وہاں من کھڑ گئے اللہ پاک نے حضرت جبرائیل علیہ السلام کو فرمایا جبرائیل علیہ السلام میرے محبوب کو آکھو کہ محبوب علیہ السلام آج تا خوشیں دی راتے محبوب و محب دی ملاقات دی راتے میرا محبوبہ تے آج کیوں نیر وہیں دے کھڑو ہن سنو نبی پاک دے غلاموں اسا ہی واسطے اکھینوں جو نبی سائیں دے احسانے کو یاد رکھیں نبی سائیں دے احسان یاد ہوئیں نبی پاک علیہ السلام دے غلاموں اللہ پاک نے جس ٹائم فرمائے نا کہ میرے محبوب کنو پوچھو کہ کیوں کھڑے رہو دو حضرت جبرائیل علیہ السلام نے عرض کی تے میرا محبوبہ گریہ دی وجہ کیا ہے آج کیوں نیر وہیں دے کھڑو نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جبرائیل علیہ السلام روندہ ہی واسطے کھڑا آج میرے واسطے اتنا انتظام آج میرے واسطے اتنا انتظامات کے نورانی سواری میرے واسطے آئیے میں کو کل قیامت دنی یاد آیا کھڑے جنا تانبے دی زمین ہو سے سورج سوا نیزے تے ہو سے انگارے انگون زمین تپدی پئی ہو سے تے میری گناہگار امت دے پیرن دے وچ جتی کہنا ہو سے تن تے لباس کہنا ہو سے میدان محشر دے اندر کی میں سفر کرے سن میدان محشر دے اندر کی میں ٹر سن نبی پاک علیہ السلام دے غلام توجہ رکھو اللہ پاک دی بارگاہ دے وچ جبرائیل علیہ السلام نے عرض کی تھی یا الہ العالمین امت دے غم دے وچ تیرا محبوب نیر وہیندہ کھڑے امت دے غم دے وچ تیرا محبوب روندہ کھڑے اللہ کریم نے ارشاد فرمائے جبرائیل علیہ السلام میرے محبوب دی بارگاہ دے وچ عرض کرو کہ اے میرے محبوب صلی اللہ علیہ وسلم آج دی رات نیر وہاتے نہ ہو میرا محبوبہ آج دی رات مسکریندے ہوئے میں کرے ہوں آج دی رات کھلدے ہوئے میں کرے ہوں میں تمہارے نال وعدہ کرے نا کل قیامت والے دن جو بھی تمہارا لائق امتی ہو سے جو بھی تمہارا فرما بردار غلام ہو سے قبر کنو بادج پہارم سے سواری پہلے موجود ہو سے سواری پہلے موجود ہو سے سرکار مدینہ علیہ السلام دے غلاموں ہی واسطے سارے امام ارشاد فرمیندن جو نہ بھولا ہم غریبوں کو رضا یاد اس کی اپنی عادت کیجئے فرمائے میراج تے ونینتا سا کو یاد کریں پہلا سجدہ کریں یمنے علی دی پہلا سجدہ کریں تاسا کو یاد کریں وصال تو بعد مزارچ ونین تاسا کو یاد کریں تا امتی دا حق بڑھ دے کہ او ویجے تانی جیوے محمد محمد کریں دا رہے ونجے سنیں نبی جائیں اس دا بیان کریں دا رہے ونجے آقا جا تعریفاں سن دا رہے ونجے میں دعا منتا رب العالمین میرے چند کلمات قبول و مقبول فرماوے وآخر دعوانا ان الحمدللہ